بڑی چاہت تے بڑی جدوجہد، جستجو دے نال انسان نوں پیدا کیتا، بنایا۔ اوہدے نتھراں چ زندگی دا دم پھوکیا۔ جد دم پھوکیا تے انسان حرکت وچ آ گیا، جیوندی جان ہو گیا۔ جد جیوندی جان ہویا تے خدا نے کہیا کہ پھلو بڑھو، اس زمین نوں معمور و محکوم کرو۔ پر خدا جاندا سی، اوہنے کہیا کہ انسان، توں خاک ایں تے اس ای خاک دے وچ فیر واپس لوٹ جائیں گا۔ کیونکہ خدا جاندا سی۔ اج خدا سانوں اسے آواز دے نال پکار کے تے کہندا کہ اے تھکے ماندے، بوجھ کے دبے لوگ، میرے پاس آؤ، میں تمہیں آرام دوں گا۔ بے شک اوہدی محبت دے وچ کوئی شک نہیں۔ شک جدوں وی آیا، انسان دے وچ آیا، میرے چ آیا، تہاڈے چ آیا۔ خدا اج وی اپنے فیصلیاں دے اتے اٹل اے، کہہ رہیا اے کہ پھلو بڑھو، اس زمین کو معمور و محکوم کرو۔